سیدہ تیرے پتراں دے احسان بتیرے نے جس تے ہوئے ذرا ہاتھ اٹھاوے سیدہ تیرے پتراں دے احسان بتیرے نے اسلام تے جو کیتے عہدان بتیرے نے سب پڑھو ذرا سیدہ تیرے پتراں کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینو کوئی دسدا نہیں دنیا حسنین جیا مینو اونج صاحب کردار تے انسان بتیرے نے سیدہ تیرے پتراں دے احسان ہر بندہ یہ نیت کر کے آیا کہ اسی ذکر امام علی مقام اور پاکاں دا ذکر سنن واسطے جا رہے ہیں تے کیا اے تہاڈا ارادہ نہیں کہ آج ساڑا سلام پہنچے اللہ اکبر تہاڈا ارادہ ہے یقین کرو معطر ہو جائے گی اور محفل ایک بار ذرا ہاتھ اونچا کر کے میرے جوان میرے بزرگ نہیں بچے سارے ہاتھ اٹھا کے ایک بار ضرور کہنا ہے سیدہ تیرے پتراں اونچی آواز نال اونچی آواز احسان بتیرے نے سیدہ تیرے قبلہ شاہ جی اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی نت دین مسیتاں وچ آزان بتیرے نے سیدہ تیرے پتراں دے احسان بڑی مہربانی قبلہ شعر ایسا ہے اور میں جتھے بیٹھا بڑا مشکل ہے لیکن میں سمجھانا چاہنا کہ جڑا شعر آ رہا ہے اس ذہنی طور تے سفر کر کے سیدہ پاک دی پاک چوکھٹ تے پہنچ سو تے پھر شعر دی سمجھ آ جائے گی اور قبلہ دی زیارت بھی فرما سو شعر دی سمجھ آ جائے گی ورنہ حضور کال آئے گی کہ تسی تابش نو بلایا تو شعر پڑھیا اے تسی سفر کیتا تے بات جاواں گے سنو ذرا شعر آیا ہے خدا والوں قرآن عقل آئے آیا ہے خدا والوں قرآن عقل آئے پر سیدہ دے گھرانے وچ قرآن بتیرے سیدہ دے گھرانے تابش دیاں مرزانوں دیو آپ شفا بی بی تابش دیاں مرزانوں دیو آپ شفا
گھلنا ہے تیرے گھلنا ہے تیرے در تو گھلنا ہے تیرے در تو لقمان قبلہ تشریف لے آئے نے تو میں دعا منگتا بیٹھا ہوں کہ قبلہ جلدی تشریف لے آئے حضرات غور کرنا ایک شعر رہ گیا وہ عقیدے والا بلکہ شاہ صاحب دا حکم نامہ آیا ہے وہ پیش کر دے سا مقطع دوبارہ سنو تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی تابش دیاں مرزانو دیو آپ شفا بی بی گھلنا ہے تیرے در تو ہاتھ اٹھا کے کہنا سارے کہنا بڑی مہربانی گھلنا ہے تیرے در تو لقمان بتیرے